کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جان گے جڑے جاگ رہے ہو سبحان اللہ کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے گل نہیں دولتاں دی وہ ساری کھیڈ نصیباں دی سن دے نے آقا فریاد غریباں سبحان اللہ گل نہیں دولتاں دی ساری کھیڈ نصیباں دی سن دے نے آقا فریاد غریباں دی رل مل کے عاشق اور نعرے لاون گے رل مل کے عاشق اور نعرے لاون گے ایک دن سونے دے روزے تے جاون گے کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے اور آخری کلام دا ایک آخری مصرع میاں سخی سلطان باہو سرکار سبحان اللہ کیونکہ قاری صاحب حافظ صاحب نے کلام پڑھیا تو میرے دل دے اندر خواہش تھی کہ ایک میں بھی پڑھاں گا جڑے جاگ رہے ہو چیز سبحان اللہ حضرت سخی سلطان باہو سرکار فرماندن کہ میں نے جدو کوئی تکلیف آوے کوئی دکھ آوے تو میں کسے وال نہیں جانا میں منہ بغداد والے پاسے کر کے عرض کرنی سن فریادی پیرا دیا پیرا سن فریادی پیرا میری عرض سنے کن دھر کے میرا بیڑا اڑے او وچی مشکلات دے میرا بیڑا اڑے میرا بیڑا مشکلات جتے مچنا دے ڈر کے وہ پیر جلانی محبوب سبحانی میری خبر لے ہو چھٹ کر کے پیر جنا دے او یارا میرا دا پیر جنا دے او پیر جنا دے یارا میرا دا جڑے بننے لگ دے